الحمد لله الذي أبدع الأفلاك والأرضين، والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، وعلى آله وأصحابه وأزواجه وأولياء ملته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. آمنت بالله، صدق الله العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا، إننا في بحر هم مغرق، خذ أيدينا سهلنا أشكالنا، امدادكم ازرن جو غم آزادکن، در دین و دنیا شادکن، یا غوث اعظم دستگیر، گنج بخش فیض عالم مظہر نور خدا، نا کسارا پیر کامل آرا رہنما، خواجہ امیر الدین ولی کتب عالم پناہ، بحال ما غریباں ہو خدا را یکنگاہ. قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و حاکما، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. باواز بلند درود و سلام پڑھو، کوئی زبان خاموش نہ رہے. الصلاۃ، جڑے نہیں پڑھ دے پہ وہ بھی پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلا آلک وصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلا آلک وصحابک یا خاتم النبیین. پتر گپانی بھی گپانی. جسے مل گیا کملی والے کا دامن، اسے دو جہاں کا خزانہ ملا ہے. کیا دیو سبحان اللہ. جسے مل گیا کملی والے کا دامن، اسے دو جہاں کا خزانہ ملا ہے. بلا باغ جنت کا وہ کیا کرے گا، مدینے میں جسے کو ٹھکانہ ملا. سبحان اللہ دی بات نہیں آئی. جڑا محبت نہ سبحان اللہ کہ اللہ چھتی اور مدینے دیاں گلیاں ویکھنیاں نصیب فرمائے. جنہ بار بار تانوں آکھاں گا انہا ہی ٹائم ود آ جائے گا. میری نیت 35-40 منٹاں تک مکا کے تے دعا منگی ہے، تے ہن ٹائم تساں ہی ودھانا ہے تے تساں ہی پورا کرانا ہے. تے پیار نال آکھو ذرا سبحان اللہ. جڑا محبت نہ سبحان اللہ کہ اللہ ان مبارک لمحات دا صدقہ اللہ چھتی مدینے دیاں گلیاں ویکھنیاں نصیب فرمائے. بلا باغ جنت کا وہ کیا کرے گا، مدینے میں جسے کو ٹھکانہ ملا ہے.
زمانے کی دولت ملی ہے، کسی کو زمانے کی حکومت ملی ہے، میں ان کے مقدر پہ قربان جاؤں جنہیں یار کا ستانہ ملا ہے، میں ان کے مقدر پہ قربان جاؤں جنہیں یار کا ستانہ ملا ہے۔ اذانیں دیے جا، نمازیں پڑھے جا، شب و روز سجدوں پہ سجدے کیے جا، اذانیں اسی کی، بولو اذانیں اسی کی، نمازیں اسی کی، جسے پنجتن کا کرانا۔ لو بھی ایسے شیر بھی میں حدیث سنا دینی ہے، تو اسی پڑھ دینی پہ حدیث سنا دیا اینجنی کہا جی کہ بولو ذرا سبحان اللہ، محبت نہ کھو ذرا سبحان اللہ، سینے دا ٹھل لا کیا کھو ذرا سبحان اللہ۔ عن ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذی نفسی بیدہ لو ان رجلا سفنا، لو ان رجلا سفنا۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرما دینی، تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میں اس ذات دی قسم اٹھا کے آخناواں، ایک بندہ یوویں جیڑا مقام ابراہیم تے حجر اسود دے سینٹر وچ بیٹھ کے اللہ اللہ دی صدا لاندا یوویں، اللہ نو یاد کرن والا یوویں، فصلا وصام ثم لقي الله وهو مبغض لأهل بيت محمد۔ حضرت ابو سعید خدری فرماندے نے، تاجدار ختم نبوت نے فرمایا، مقام ابراہیم تے حجر اسود دے سینٹر وچ بیٹھا ہوویں، روزہ بھی رکھیا ہوویں، اے نماز بھی پڑھدا ہوویں، اللہ اللہ دی صدا بھی لاندا ہوویں، پر جدوں رب دے نال دی ملاقات ہوویں، وَهُوَ مُبْغَضٌ لِأَهْلِ بَيْتِ مُحَمَّدٍ دَخَلَ النَّارَ۔ بغض اہل بیت ہوئے، وہ دے سینے دے اندر رائی دے دانے دے برابر بھی بغض اہل بیت آ گیا، حضور دے گھرانے دی محبت سینے وچ موجود نہ ہوئی۔ رب نے اے نہیں ویکھنا اے بیت اللہ شریف دے قرب وچ بیٹھ کے میری عبادت کردا رہیا ہے، اے مقام ابراہیم دے کول بیٹھ کے اس ذکر و اذکار دے اندر اپنے آپ نو مشغول رکھن والا، نہ رب دے روزے ویکھنے نے، نہ رب نمازاں ویکھنیاں نے، داخل النار، رب نے چک کے جہنم وچ سٹ دینا ہے۔ پھر میں تے اے آکھنا ہے، اذانیں اسی کی، نمازیں اسی کی، جسے پنجتن کا کرانا، سنیو گونج پہ جائے، اذانیں اسی کی، نمازیں اسی کی، جسے پنجتن کا گرانا ملا ہے، اذانیں اسی کی۔ اے سنی ہے اعلان کردہ ہے، اذانیں اسی کی، نمازیں اسی کی،
جسے پنجتن کا گرانہ ملا جنہیں ساڑھے نال پیار کیتا ہوں جنہیں ساڑھے نال محبت کیتی جڑا ساڑھیاں عظمتاں دے گیت گاؤندہ رہا ہوں جڑا ساڑھا ذکر سن کے خوش ہو کے سبحان اللہ دی صدا لاؤندہ رہا ہوں سونے اللہ دا کی بنے گا میرے آقا نے فرمایا اے علی پریشان کیوں ہونائیں قال من ورائکم فرمایا ادھر اساں جنت وچ جانا ہے ساڑھے پیچھے اونا بھی جنت وچ آ جانا ہے ساڑھے پیچھے اونا بھی جنت وچ آ جانا ہے پھر میں تے اے اونا ملے گی جنت پیے گا کوثر اسی کو محشر چین ہوگا ملے گی جنت پیے گا کوثر اسی کو محشر میں چین ہوگا کس کو نبی محبت کریں گے اس سے نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں حسین ہوگا حسین ہوگا حسین ہوگا حسین ہوگا حسین ہوگا نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں حسین ہوگا کیونکہ میرے آقا حسین بولنے تھے کہ آندے نہیں من احبنا للہ کننا نحن وهو يوم القيامة كهاتين وأشار بإسماعيل میرے آقا حسین بولی تے لب کھولے میرے آقا حسین نے فرمایا جن نے ساڑھے نال پیار کیتا ہوں اللہ دی رضا واسے ساڑھے نال محبت کیتی فرمایا قیامت دا دن ہوئے گا میں تے او بندہ دوویں انج ہوواں گے انگلیاں جوڑ کے میرے آقا حسین نے مبارک دیتی میرے آقا حسین نے اعلان فرمایا میں تے او بندہ بدانے حشر دے اندر انج ہوواں گے میرے آقا حسین نے دسے آئے جن نے میرے نال پیار کیتا میری محبت دی وجہ دے نال رب انہوں جنت عطا فرما دے گا نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں حسین ہوگا نبی حسین سارے نو آندا ہے جیدہ جیدہ ایمان ہے حسین دا نام لئیے تے اجر ملنا ہے وہ بولے دوجہ بندہ چپ روے انہوں میں نہیں آندہ ملے گی جنت پیے گا کوثر اسی کو محشر میں چین ہوگا نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں بولو بولو نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں گونج پا جائے نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں چلو میں ایک حدیث اور سنا دینا تکے دینے جے ہم بڑی سپیڈ نہ آگے جا رہے ہیں گاج کیا خدا سبحان اللہ صحابہ جمع غفیر نے حضور نے فرمایا میں تانوں اج انہاں بندیاں دا نہ دساں میں اپنے داد میں سمجھان لگا تاکہ تانوں گل سمجھ آ جائے میں تانوں انہاں دا نہ دساں جنہاں دے نانا ورگا نانا کسے دا نہیں جنہاں دی نانی ورگی نانی کسے دی نہیں صحابہ نے عرض کی تھی کیوں نہیں یا رسول اللہ میرے آقا نے فرمایا ایک نو حسن آندے نے دوجے نو حسین آندے نے
میرے آقا نے فرمایا خالی نانے یا نانی دی گل نہیں، انہاں دے مامے ورگا ماما بھی کسے دا نہیں، انہاں دیاں ماسیاں ورگی کسے دی ماسی بھی نہیں، خالہ ورگی کسے دی خالہ بھی نہیں۔ میرے آقا نے فرمایا انہاں دے چاچیاں ورگا کسے دا چاچا بھی نہیں، انہاں دی پھپھی ورگی کسے دی پھپھی بھی۔ حضور نے پہلے اپنے گھرانے دی عظمت تے شان بیان کیتی، تے پھر حضور نے انہاں دا مقام بیان کیتا، تے پھر جن انہاں نال پیار کیتا حضور نے او دی عظمت نو بیان کیتا۔ گج گیا خود رسول سبحان اللہ۔ میرے کریم نبی رؤوف رحیم نبی صلی اللہ علیہ وسلم نے جس وقت انہاں دی عظمت و شان بیان کیتی تے پھر حضور فرما دے نے جدہما فی الجنہ و جدتہما فی الجنہ و امہما فی الجنہ و ابوہما فی الجنہ و خالہما فی الجنہ و خالتہما فی الجنہ و عمہما فی الجنہ و عمتہما فی الجنہ وہما فی الجنہ ومن احبہما فی الجنہ۔ میرے آقا نے لب کھولے، میرے آقا آخ دے نہیں انہاں دے نانے ورگا نانا کسے دا نہیں، انہاں دی نانی ورگی نانی کسے دی نہیں، انہاں دیاں خالہ ورگیاں خالہ کسے دی نہیں، انہاں دے مامو ورگا مامو کسے دا نہیں، انہاں دے چاچیاں ورگا چاچا کسے دا نہیں۔ میرے آقا لجپال نے فرمایا انہاں دی پھپھی ورگی کسے دی پھپھی نہیں، فرمایا انہاں دا نانا بھی جنتی، انہاں دی نانی بھی جنتی، انہاں دا مامو بھی جنتی، انہاں دیاں خالہ بھی جنتی، انہاں دے چاچا بھی جنتی۔ میرے آقا نے فرمایا انہاں دی پھپھی بھی جنتی۔ میرے آقا نے فرمایا وہما فی الجنہ، فرمایا اے دوویں بھی جنتی۔ ہن جڑا نہ بولیا میں آکھاں گا بڑا افسوس ہے، کیونکہ حضور نے تیری شان نو بیان کیتا۔ میرے آقا نے فرمایا ومن احبہما فی الجنہ، حضور نے فرمایا جن لفظ منعموم تے دلالت کردائی، فرمایا پاویں کوئی بابا ہے، پاویں کوئی نوجوان ہے، پاویں کوئی بچہ ہے، پاویں کسے بھی برادری نہ تعلق رکھن والا ہے، ومن احبہما فی الجنہ، فرمایا جن انہاں نال پیار کیتا اور رب انہوں بھی جنت عطا فرما دے گا۔ نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں حسین ہوگا۔ اے حسینی بن جاؤ، او مر جائیے دنیا تو ڈر جائیے، جنازہ جاندہ ہوئے تے لوکی آکھنا اے آ دیکھو بندہ ہو سی جڑے آقا حسین دے گیت گاوندا سی۔ رب کعبہ دی قسمیں جدوں 500 گواہیاں مل گئیاں، انہاں گواہیاں دا صدقہ رب بیڑا پار فرما دینا ہے۔ اس واسطے نہ درو دیواروں گواہ بنا کے آکھو نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں حسین ہوگا۔ حسین دی محبت جڑے جنتی نوجوانہ دے سردار نے، جنہ دی جنت ہے بابا جی، جنہ دی جنت ہے، تو جنہ انہوں نے پیار کرنا ہے۔ بندہ تو دنیا داری دا اصول ہے، بندہ کسی نال پیار کرے آندا انہیں میرے نال تھوڑا کیتا میں چوکھا کرنا، تو پھر آقا حسین دی وفا۔ حضرت حذیفہ نا اپنی امی جان دی کردے سن خدمت، اور نوجوانوں خصوصاً تواڈے واسطے توجہ رکھیا جی، امی جان دی خدمت کردے سن تے ایک دن نہ دل وچ خیال آیا، میں سادہ لفظاں جس واسطے گل کرنا تاکہ تانوں سمجھ آ جائے۔ ایک دن خیال آیا بابا جی کہ میں حضور دی بارگاہ چ نہ جاواں تے کہ ہن امی دی خدمت بھی کرنی ہے۔ یاد رکھو بندے نو جہاد تک دی اجازت نہیں ہوندی جنی دیر تک ماپے اجازت نہ دے۔ آج تے نوجوان آپ ہی فیصلہ کر لینا نا، تو گل کرو تو پوچھو آندہ لے ابے نو کی پتا، میں تے ابے نہ بہتا سیانا ہو جمعہ پیو نے تے پیو نال بھی سیانا ہو۔ وہ یہ تے پرانے دور دیاں گلاں کر دینے، وہ جناب ہن دور بڑا بدل گیا ہے۔ میں کہا بہ جا چپ کر کے۔ وہ ساڑھے بابے نے ایک مثال دیتے ہیں کہ جاکت سی نا، وہ دی چولی وچ او دا منڈا بیٹھا تے پیو دی داڑھی نہ کھیڑے پیا، کھیڑ کے آندا ابا جی میں تواڈے نال سیانا ہو گیا۔ انہیں کہا پتر پاویں تو سیانا ہو گیا، بہتیاں گلاں میں نہیں جاندا، میں انی جاننا وہاں بھی تینوں جمعیاں میں ہی ہیں۔ گل سمجھ آ رہی؟ تے اج کل ماپیاں دا حیا کتے رہ گیا؟
ਅਸੀਂ ਆਨੇ ਹੁਸੈਨੀ ਆ ਤੇ ਆਕਾ ਹੁਸੈਨ ਦਾ ਕਦੀ ਅੰਦਾਜ਼ ਵੇਖਿਆ? ਆਕਾ ਹੁਸੈਨ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਂ ਕੀ ਹੈ? ਅਲੀ ਅਕਬਰ। ਬੋਲੋ ਕੀ ਨਾਂ ਹੈ? ਅਲੀ ਔਸਤ, ਅਲੀ ਅਸਗਰ। ਕੋਈ ਪੁੱਤਰ ਦੱਸੋ ਆਪਣੇ ਪਿਓ ਦੇ ਨਾਂ ਤੋਂ ਬਗੈਰ ਰੱਖਿਆ ਹੋਵੇ? ਉਹ ਕਦੀ ਗੌਰ ਕੀਤਾ ਜੇ? हजरत इमाम ज़ैनुल आबिदीन दा नाम अली औस्त है, अली अकबर, अली औस्त और अली असगर। हजरत इमाम अली मकाम मौला हुसैन ने ते अपने पुत्रां दे नाम अपने अब्बे दे नाम ते रखे। रख के दसिया ओ हुसैनी ओ हुंदा जिहड़ा अब्बे नाल इंज प्यार करे जिवें हुसैन प्यार करदा है। इस वास्ते प्यो दे अगे बोलण तो पहले सोच लिया करो कि मैं किदे नाल गल करदा पिया। असीं जनाब हुण पिओवां नूं तमीज़ सिखाण तुरे हां, नहीं अब्बा तैनूं नहीं पता तू किहड़े दौर दीयां गल्लां करदा। माँ प्यो का जिन्ना हया करेगा रब तेरे रिजक विच उन्नी बरकत अता फरमाएगा। जिन्ना मापियां दा हया करेगा रब तेनू आजमाइशां तो बचाएगा। जिन्ना मापियों नाल प्यार करेगा रब उन्ना तेरे उत्ते करम फरमावेगा। तवज्जो है? हज़रत हुज़ैफा ने आख्या अम्मी जी मैनू इजाजत दियो, मेरा दिल करदा है कि मैं हजूर दी बारगाह विच जावां। ते नाल उन्हां अगली गल भी कर दित्ती भी जदों मैं आ गल करनी ना ते अम्मा ना करनी कोई नहीं, अम्मा कहना ठीक है पुत्रा टुर जा। आंदे ने हजूर दी बारगाह विच जावांगा ते मैं जाके तुहाडे वास्ते भी बख्शिश दी दुआ करावांगा ते अपने वास्ते भी करवावांगा। मां ने आख्या अच्छा पुत्रा मेरे वास्ते भी बख्शिश ते अपने वास्ते भी। हुण गल होण डई है घर विच बैठ के दोवें मां पुत्र दी, तीजा बंदा कोई नहीं। मां ने इजाजत दित्ती। हजरत हुज़ैफा मगरब दी नमाज दा वेला सी, मस्जिद विच पहुंचे। हजूर ने मगरब दी नमाज पढ़ाई, हजरत हुज़ैफा ने पिछे नमाज पढ़ी। कहंदे ने मैं आख्या भी हुण मैं गल करां, सलाम भी पेश करा ते नाले आखां जी अम्मी वास्ते ते मेरे वास्ते दुआ कर दिओ कि रब सानू बख्श देवे। आंदे ने मैं अजे इरादा करदा सा पिया ते हुजूर अपने वज़ाइफ दे अंदर ना मशगूल हो गए। यानी नमाज पढ़ी जा, नफली नमाज हुजूर पढ़ी जा रहे ने, पढ़ी जा रहे ने, पढ़ी जा रहे ने, हत्ता कि इशा दा टाइम आ गया। इशा दी नमाज होई, अजान हुई, अल्लाह अकबर। हजूर ने जमात खड़ी की, मैं पिछे फिर नमाज पढ़ी। हजूर ने इशा दी नमाज पढ़ाई ते नमाज पढ़ा के कशाना नबूवत वाल टुर पे। जदों अपने घर वाल टुरे ना मैं क्या अम्मी नाल वादा कीता है ते दुआ ते कराई कोई नहीं। फिर दुआ करावांगा तुहाडे वास्ते भी बख्शिश दी ते अपने वास्ते भी। ते हजूर ते अपने घर वाल जा रहे हैं। कहंदे ने हजूर अगे अगे, मैं हजूर दे पिछे पिछे। हजूर ने पिछा मुड़ के नहीं वेख्या, हजूर दा चेहरा अगे ही है। ते हजूर आंदे ने मेरे पिछे, हजूर ने सवाल किया मेरे पिछे आने वाला मन हादा, तू कौन है? मन अंता, तू कौन है? हजूर ने पूछा मन अंता, तू कौन है? हज़रत हुज़ैफा आंदे ने वो आवाज़ जिहड़ी मेरी सुनी ना कदमां दी, ते आपे हजूर ने सवाल किया ते मैं हजे बोलिया कोई नहीं, ते आपे जवाब दिता। आंदे ने तू मेरे पिछे आने वाला हुज़ैफा ते नहीं? मेरे पिछे आने वाला हुज़ैफा ते नहीं? कहंदे ने हजूर ने पिछा मुड़ के नहीं वेख्या। हजूर ने दूजा सवाल किया मा हाजत, तेरी की हाजत है, तेरा इरादा की है, कादे वास्ते मेरे पिछे पे आना? कहंदे ने हजूर ने फिर पिछा मुड़ के नहीं वेख्या, मैं हाले बोलिया कोई नहीं। हजूर आंदे ने गफर अल्लाहु लका वली उम्मिक, और रब तेनू भी बख्शे तेरी अम्मी नू भी बख्शे। घरों टुरे ने, तीजे बंदे नू पता कोई नहीं। गल मां ते पुत्र दी होई है कि मां जी मैं जाना ते जाके दुआ करानी है। कहंदे ने मैं हाले हजूर नू दस्सिया कोई नहीं। हजूर आपे ही पुछया ओ किस मकसद वास्ते आया, ते आपे ही आंदे ने रब तेनू भी बख्शे तेरी अम्मी नू भी बख्शे। ते फिर मैं पता की आना हुन्ना वा, ओ जान दे ने दिलां दी बोली, ओ जान दे ने सवाल किए। आ मदीना दे वापस आके मस्जिद नबवी दे सतून ना टेक लाई ते हजूर ते दरूद सलाम पढ़न लग पाए। एक बंदा आया ते वो मुफ्ती अहमद यार खान नईमी साहब दे नाल प्यार करन लग पिया। ते प्यार करदियां करदियां आंदा तेरा नाम अहमद यार है? आपने फरमाया हाँ मेरा नाम अहमद यार है। फरमाया ए पेन है, इनू कबूल कर लो, ए पेन इनू कबूल कर लो। उन्हें कहा जनाब तुहानू किवें पता चलिया? उन्हें कहा जी तुहाडे नाल प्यार ही इस वजह तो करदा पिया वां, तुहानू चुमना ही इस वास्ते पिया वां, तुहाडे सीने नाल ही इस वास्ते लगना पिया वां, तुहाडी वजह तो मैनू वो मिल गया है जिन्हों मिलन नूं मैं तरसदा सा। हजूर ख्वाब विच आए ने ते फरमाया साडा गुलाम ओ गुजरातों टुरिया, कुरान की तफसीर लिखना चाहता है, कलम उन्हें पसंद किया, जेब ने इजाजत नहीं दी, चल उन्होंने कलम लैके दे ताकि वह कुरान की तफसीर लिखना शुरू कर दे। ओ जान दे ने दिलां दी बोली, ओ जान दे ने, ओ जान दे ने दिलां दी बोली, ओ जान दे ने
بھیلاں دی بولی او جان حضور جان دے نے کیڑا کیڑا آج میری نات پہ پڑھ دائے او جان دے نے بھیلاں دی بولی او جان دے نے سوال کیے میرے لج پال نوں پتائے میرے لج پال نوں پتائے کہ میرے منگتے دا حال کیے میرے لج پال نوں پتائے کہ میرے منگتے دا حال کیے حضرت حذیفہ آخدے نے تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم نے منو دعا دیتی میری امی جان نو دعا دیتی تے دعا دے کے آقا نے فرمایا اے حذیفہ تینوں میں اج ایک گل دساں اج میری بارگاہ دے اندر اللہ دا نوری فرشتہ آیا ہے جڑا اج تک زمین تے نہیں آیا رب دی بارگاہ وچوں ایندھن لے کے میری بارگاہ دے اندر آیا ہے اللہ اکبر مسلماناں قربان جاواں اس فرشتے دی عظمتوں میں قربان جاواں جن نے پیار دیاں نظراں دے نال چہرہ مصطفیٰ تک آیا ہوے گا تے آقا لجپال دی بارگاہ دے اندر سلام عقیدت پیش کیتا ہوے گا میرے آقا نے فرمایا حذیفہ او فرشتے نے مینوں مبارک دیتی سونیا تانوں مبارک ہوے تہاڈی بیٹی سیدہ خاتون جنت جنتی عورتاں دی سردار تے تہاڈے پتر حسن تے حسین جنتی نوجواناں دے سردار نے نوجواناں دے سردار نے سنیا ذرا توجہ کری میں کہ جڑا سردار ہوندا اے او دی مرضی ہے جنوں چاہے جنت دے دے جنوں چاہے جنت ونڈ دے اج زمانہ آندا اے آقا حسین لاچار نے آقا حسین مجبور نے آقا حسین لٹ گئے او میں کیا بدبختا میرے آقا حسین نہیں لٹے بلکہ یزید لٹ گیا یزید برباد ہو گیا میرے آقا حسین کل بھی زندہ باد میرے آقا حسین اج بھی زندہ باد کل بھی میرے آقا حسین زندہ باد تے اج بھی تے قیامت تک اسی آلے نہیں اسی واہ حسین آلے ہیں کہ واہ حسین تیری عظمت تو صدقے جاما کربلا دی دھرتی ہے کربلا دا میدان ہے توجہ ہے 10 محرم الحرام 9ویں تے 10 دی درمیانی شب میرے آقا حسین نے خطبہ دیتا تے خطبہ دے کے میرے آقا حسین نے فرمایا میرے نال آنا لیو میں توڑیاں وفاواں نو من گیا ماں تساں پیار دی انتہا کر دیتی ہے میں توڑے پیار نو من گیا ماں اے میری جان لینا چاندے نے جدہ جدہ دل کردائے او ٹر جاوے میں کسے نال ناراض نہیں بلکہ میں توڑے سارے تے راضی ہو گیا میں توڑے سارے تے توجہ میرے وال بس گل مکان لگے ہیں گج کیا خود رہا سبحان اللہ میں توڑے سارے تے راضی ہو گیا توڑے سارے تے راضی ہو گیا ماں آپ نے فرمایا جاؤ جنہیں جنہیں جانا ٹر جاؤ سارے بولے اپنے اپنے انداز چو سارے کو جواب دیتا او دا خلاصہ ہے آقا حسین دی بارگاہ چونہ نے عرض کی تھی اے آقا حسین سانو ایک ساوی توڑے تو بغیر آوے سانو احمد دی زندگی چاہی دی نہیں اسی تے اپنیاں جاننا توڑیاں قدمہ تے قربان کر دیں مانگے پیار نہ رکھو سبحان اللہ جدوں نہ محبت دا اظہار کیتا نا تو پھر آقا حسین دی بارگاہ ہے میرا آقا حسین بے بس نہیں جس طرح علامہ صاحب فرما رہے سن طاقت ہوندیاں دور نہیں لایا رب دی رضا تے راضی رہنے توجہ میرے پر رکھنی ہے کشف لہم ان ابصارہم فرعوا منازلہم فی الجنہ میرے آقا حسین نے جدوں انہاں دا پیار ویکھیا نا تے پھر اکھاں تو پردے چک دیتے اکھاں تو اگوں پردے ہٹائے فرعوا فی الجنہ فرعوا منازلہم فی الجنہ کربلا دی دھرتی وچ بیٹھ کے میرے آقا حسین نے انہاں نو جنت وکھا دیتی تے صرف جنت نہیں وکھائی فکان یقول للرجل منہم یا فلان ابن فلان میرے آقا حسین نے ایک ایک میں مخاطب کیتا اے فلان بن فلان اے فلانیا اے فلانیا ہادا کسرک فی الجنہ فرمایا او ویکھ جنت وچ تیرا محل ہے گل سمجھے کوئی نہیں
ہاذا قصر کا فی جنہ، وہ جنت میں گھر. میں تھوڑا جہا اوئے نو لمحہ کر گیا ہاں تے جے میں لفظ ہاذا دی گل کراں تے قریب واسطے ہوندا ہاذا قریب واسطے ہوندا. فرمایا جنت جمال تیرا ہے، گلاس ہے نا پانی دا، اے جناب کیا ٹیبل اتے اے واسطے لفظ ہاذا بولیا جائے گا. کتاب پئی ہوے جڑی نیڑے او دے واسطے ہاذا بولیا جائے گا، مطلب اینا نیڑے. فرمایا ہاذا قصر کا فی جنہ، فرمایا جنت وچ فلانیا تیرا محلے، او فلانیا تیرا محلے، او فلانیا تیرا محلے. وہذہ حورک، خالی جنت نہیں وکھائی، محل نہیں ونڈے. فرمایا آ حور تیری، آ حور تیری، آ حور تیری. وہذا شرابک، فرمایا او جنت دی نہر تیری، اوتھوں تینوں پلایا جائے گا. میرے آقا حسین کربلا دی دھرتی اتے جلوہ گر ہو کے جنت پہ وکھاندے نے، جنت پہ ونڈدے نے. جڑا آقا حسین ایڈی دور والی جنت نو نیڑے لے آگے وکھا سکدا ہے، وہ دریائے فرات نو قدماں وچ نہیں بلا سکدا. توجہ ہے؟ چلو اور سوکا کر دیاں. 3 تو 4 کلومیٹر دا وایا ہے کربلا دی سرزمین تو دریائے فرات دا. سمجھ آ رہی؟ 3 تو 4 کلومیٹر دا وایا ہے دریائے فرات دا، کربلا دی دھرتی تو تے زمین تو آسمان دی مسافت ہے 500 سال دی. 500 سال تک رات دن بندہ بریک نہ لاوے، ٹردا روے ٹردا روے ٹردا روے ٹردا روے. پھر وہ پہلے آسمان، پھر دجا، پھر تیجا، پھر چوتھا، پھر پنجواں، پھر چھٹا، پھر ستواں. تے اے دے اندر علماء دا اختلاف ہے. اگر میں گل کراں 7ویں آسمان تو اتے جنت ہے تے 500 سال دی مسافت. ایک آسمان، پھر دجا، پھر تیجا، پھر چوتھا، پھر پنجواں، پھر چھواں، پھر ستواں. میں کہا انی دور جنت ہوئے تے میرے آقا حسین ایک لمحے وچ ہاذا قصرک فی الجنہ لفظ ہاذا دستا پہ آئے. آقا حسین نے بالکل نیڑے کر کے انہاں نو جنت بھی بخائیے، جنت دیاں حوراں بھی بخائیاں نے، جنت دیاں نہراں بھی بخائیاں نے. تے میں کیا جڑا آقا حسین ایڈی دوروں جنت نو نیڑے کر کے بخا سکدا ہے، او دریائے فرات اپنے قدماں وچ بھی بلا سکدا ہے. اتنا آواز آندی ہے حسین ترس گیا پانی کے لیے، علی اصغر کے لیے پانی مانگا. میں کہا بدبختہ شرم کر، پتر بطول دے ہون تے لوکاں کولوں منگ دے پھرن. اب وہ لوگ آدھ کے سنیوں سبحان اللہ. میں کیا بیٹھے بطول کے ہوں اور دوسروں سے سوال کرتے رہے، اے عقل نہیں من دی. میں کیا پانی ترستا رہا ہے. آقا حسین اشارہ تسی کرو تے اونیاں میریاں ویکھو. دیکھو کہا کسی دا دسو فلانے پیر دا مرید ہے، وہ آندہ جناب میرے دادا پیر دا پتہ ہے، میرے پردادا پیر دا پتہ ہے. جی جناب انہوں نے کی کرامت ہے؟ انہوں نے کہا جناب پانی کی ضرورت تھی، گھوڑے پر سوار تھے، گھوڑے کو کہا، گھوڑے نے آگے والی ٹانگیں اٹھائی، زمین پر ماری، پانی کا چشمہ جاری ہو گیا. میں کیا تہاڈے پیر دا گھوڑا اگلیاں ٹنگاں چک کے زمین تے مارے تے چشمہ جاری تے جڑا ساریاں پیراں دا پیر ہے. اچھا ہون توجہ کرو، ہور سوکھا کر دینا گل مکائیے. میرے آقا دی حدیث ہے من شارب منہا فلا یسمع ابدا. فرمایا جس بندے نے میدان حشر دے اندر سوا نیدے اتے سورج ہے اور 50,000 سال دا دن ہے، گرمی دی وجہ دے نال لوکی پریشان، پسینے نہ شرابور، پیاس دی وجہ تو بلک رہے ہونگے کہ پانی دا ایک کوٹ مل جاوے. من شارب منہا فلا یسمع ابدا. حضور فرماندے نے جن نے اس وحدے حوض کوثر دا ایک کوٹ پی لیا نا، یسمع آبادا، انہوں کدی بھی پیاس ہے، بولو بولو انہوں کدی بھی پیاس ہے، انہوں کدی بھی پیاس ہے. میں کیا جڑا حوض کوثر دا جام پی لے، سوانے دے اتے سورج بھی ہوئے، 50,000 سال دا دن بھی ہوئے، حاجی صاحب ایک کوٹ پیتا ہے تے انہوں پیاس کوئی نہیں لگنی. کدے کولوں؟ مدنی ماہی کولوں. تے حضور تے اونے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے صحابی فرماندے نے میں حضور نو تکیا تے حضور حضرت امام علی مقام مولا حسین نو اپنی زبان انج چسواندے پہنے. یمس الرجل التمرہ، جمیں بندہ کھجور منہ وچ پا کے چوستا رہندا نا، حضور انج اپنی زبان چسوائیے تے حضور نے انج حسین دی زبان چوسیے. میں کیا جیڑا ہاتھ وچوں جام پی لائے انہوں 50,000 سال دا دن ہوئے، سوانے دے اتے سورج ہوئے، انہوں پیاس نہیں لگ دی. تے جنہیں امام الانبیاء دی زبان چوسی ہوئے
فیصلہ تساں کرنا ہے. جنہیں امام الانبیاء دی زبان چوسی ہوئے انہوں پیاس کی کہہ سکتی ہے, او پیاس ہودا کی بگاڑ سکتی ہے. وہ میرے آقا حسین نے دسیا ہے, ایک نہیں دو نہیں تین نہیں, جنہیں دن دل کردہ جے پانی بند کر دیو, میری تیاری مصطفیٰ کروائی ہے, میری تیاری میرے بابا علی کروائی ہے. فرمایا حسین گھبران والا حسین ڈولن والا نہیں, تے کربلا دی دھرتی اتے جان دے کے تے میرے آقا حسین نے پیغام دیتا ہے. پیار نہ لاکھو ذرا سبحان اللہ. بس 5-7 منٹ جی گل مکائیے, محبت نہ لاکھو ذرا سبحان اللہ. سینے دا ٹل لا کے آکھو ذرا سبحان اللہ. پھر پیار نہ لاکھو ذرا سبحان اللہ. میرے آقا حسین نے کربلا دی زمین دے اتے, میرے آقا حسین نے حضرت انہوں محمد نو قربان کر دیتا ہی. میرے آقا حسین نے علی اکبر وار دیتا ہوں, میرے آقا حسین نے علی اصغر قربان کر دیتا ہوں, میرے آقا حسین نے ابو بکر بن علی قربان کیتا ہوں, عمر بن علی قربان کیتا ہوں. ایک ایک کر کے اپنی خاندان دے چراغ اپنے نانا جان دے دین تو قربان کر دیتے ہیں, اپنے نانا جان دے دین تو قربان کر دیتے ہیں. پر میرے آقا حسین دے قدم لڑ کھڑائے نہیں, میرے آقا حسین نے بویلا نہیں کیتا ہوں. میرے آقا حسین نے ایک ایک پھل اللہ دی راہ دے اتے قربان کر کے رب دی رضا اتے راضی رہنے. میرے آقا حسین رب دی رضا تے راضی رہنے. ایک کربلا دی دھرتی تے میرے آقا حسین نے اے پیغام دیتا ہے, او میرے نال پیار کرن والے ہو, میرے نال محبت کرن والے ہو, جان جاندی ہے ٹر جاوے پر رب لم یفضل دی بارگاہ دے اندر سجدہ نہ چھڑے آجیں. تے اہل بیت اطہار دی خواتین نے اے دسیا ہے, او جنہیں بھی پتر قربان ہو جاون اے خواتین پردہ نہ چھڑے آجیں. کربلا اے درس پی دین دیئے, کربلا اے پیغام پی دین دیئے. ہر لمحے دے اندر اے سجدہ بھی نہیں چھڑنا تے خواتین نے پردہ بھی نہیں چھڑنا. شامین محترم جڑا میرے ذمے لگائی, میں اگے چلنا وا تاکہ گل نو ختم کیتا جاوے. ایک کربلا دی دھرتی دے اتے جدوں میرے آقا حسین جام شہادت نوش کر گئی, جدوں آپ بھی قربان ہو گئی, انہاں یزیدیاں دے ظلم و ستم بند نہیں ہوئے. میرے آقا حسین دے وجود دے اتے ظلم و ستم کیتے گئے. میرے آقا حسین دا سر انور تڑ تو جدا کر دیتا گیا ہے. میرے آقا حسین دا سر انور نو دے دینے وہ گتے آؤ, میرے آقا حسین دا سر نے دے دینے وہ گتے رکھے آگیا. اینا یزیدہ بدبختانی جدوں ابن زیاد دے دربار دا رخ کیتا ہے, پھر اس تو بعد یزید دے دربار دا رخ کیتا ہے. میرے آقا حسین دا تڑ کربلا دی دھرتی دے اتے آؤ, میرے آقا حسین دا سر انور نے دے دینے وہ گتے آؤ. میرے آقا حسین دا سر انور لے کے جاندیاں جاندیاں, میرے آقا حسین دا سر انور او اپنے نانا جان دے دین دی اشاعت پہ کر رہے آئی, اپنے نانا جان دے دین دی تبلیغ پہ کر رہے آئی. میں کیا یزیدیو بدبختو تسی جو چاندے سو دے وچ کامیاب نہیں ہو سکے, کیونکہ آقا حسین نے دے دینوں گتے بھی اپنے نانا جان دے دین دی اشاعت کی دیئے, اپنے نانا جان دے دین دا پیغام دیتا ہے, اپنے نانا جان دی شریعت نو عام کیتا ہے. میرے آقا حسین دے سر انور نو جدوں ایک نصرانی راہب نے تکیا, انہیں 10,000 اشرفیاں دے کے آکھیا کہ میں نو ایک رات واسطے سر دے دے وہ. جدوں اور راہب نے سر لے آؤ, سر دنوں جڑا خون نو صاف کیتا, صاف کرن تو بعد خوشبو لگائی, اپنی گودی وچ رکھ کے سر حسین نو تک دا پی آئی, سر حسین نو ویکھ رہے آئی, سر حسین دے نال پیار پیا کردائی. او جدوں آقا حسین نال پیار کردائی, آقا حسین نال محبت کردائی, تے پھر جنہیں حسین نال پیار کیتائی, میرے آقا حسین نے او دیتے کرم کیتائی. میرے آقا حسین دے سر انور وچوں نور دیاں شواما نکل دیاں نہیں. او جدوں شواما نو تک دائی, او دے دل دی کفیت بدل گئی, کلمہ پڑھ کے مسلمان ہو جاندائی, کلمہ پڑھ کے مسلمان ہو جاندائی. اس واسطے سیدی اعلیٰ حضرت فاضل بریلی فرماندے نے, تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, تو ہے عین نور تیرا شب گرانہ نور کا. میرے آقا حسین دے سن انور دی کرامت ہے, میرے آقا حسین دی وجہ دے نال انہوں میں کلمے دی دولت نصیب ہو گئی ہے. سامعین محترم مختصر کرو, میرے آقا حسین دا سن انور جدوں لہ کے جا رہے نہیں, میرے آقا حسین دے سن انور نیز دی نو کتے آؤ. حضرت عمر بن منہال آخ دین ایک بندہ سورت کاف دی تلاوت پیا کر دائی, جدوں تلاوت
کردا کردا اس مقام تے پہنچدا ہے اما حسبت ان اصحاب الکہفی والرقیم کانوا من آیاتنا عجبا جدوں نے قرآن دی آیت پڑھی اصحاب کہف دا واقعہ بڑا عجیب تاری میرے آقا حسین دا سر انور نے دے دی نوک تے آؤ میرے آقا حسین نے دے دی نوک دے اتے قرآن پڑھے آؤ تے قرآن پڑھ کے آکھے آؤ او دے نالوں میں عجیب گل ہے کہ حسین دا تھڑ کربلا دے میدان وچ سر نے دے دی نوک اتے قرآن دی تلاوت پیا کر رہا ہے قرآن نے دے دی نوک اتے حسین دا سر نے دے دی نوک اتے قرآن دی تلاوت پیا کردہ پیا ہے میں کیا اجڑیا یزید برباد یزید ہو گیا کیونکہ جس مقصد واسطے اہل بیت اطہار تے ظلم و ستم کیتے نہیں اس مقصد چو کامیاب نہیں ہویا تھڑ کربلا دے میدان اندر میرے آقا حسین پھر بھی نے دے دی نوک تے قرآن پڑھ کے دسے آئے او تسی اس قرآن دی تلاوت نو بند کرنا چاہندے ہو حسین نے دے دی نوک تے قرآن سنا رہے آئے خون حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا کربل میں جا کے نقشائے باطل مٹا دیا کربل میں جا کے نقشائے باطل مٹا دیا اور قاری قرآن پڑھتے ہیں منبر پہ شوق سے قاری قرآن پڑھتے ہیں منبر پہ شوق سے نیزے پہ تو نے قوم کو قرآن سنا دیا نیزے پہ تو نے قوم کو قرآن سنا دیا نیزے پہ تو نے قوم کو قرآن سامعین محترم اللہ وحدہ لا شریک دی بارگاہ دے اندر التجا ہے کہ اللہ تعالی ذکر حسین دا صدقہ آج دی اس محفل نو قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ ہے نجات بنائے تقریر اتنے ختم کرنے ہیں چھڑن لگے ساں پھر ادھروں پھر آواز آگئی چلو ایک حدیث پاک کے بھی سن لو چاچو لطیف دا آرڈر حکم ہے ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق سر یہ کیا جو نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت چلو حدیث سن لو میں تقریر مکا دیتی سی 5-7 منٹ بھی مکا دینے حضور دے صحابی نے نام ہے حضرت ابو ہریرہ پیار نہ لکھو سبحان اللہ حضرت ابو ہریرہ حضور دے وہ صحابی نے جنہاں نو سارے صحابہ تو چوکھیاں دیساں جنہاں نے روایت کی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آندے ہوندے سن جڑی گل بھی اسی کرنے ابو ہریرہ تو اتھی بول پینا تے آنا حضور نے انجا کیا ہے جڑا مسئلہ بھی چھڑ دا ہے تو آنا حضور نے انجا کیا ہے وہ ہر گل دا تینوں ہی پتا ہے حضرت ابو ہریرہ دی اکھاں وچ اتھرو آ گیا تے آنسو آئے تے آپ فرماندے نے اے جے تسی مینوں کہندے نا ہر گل دا تینوں ہی پتا ہے تے مینوں انج پتا ہے تسی تے روٹی کھان وی گھر ٹر جاندے جے پر میں حضور دی بارگاہ وچوں ہلدا ہی بارگاہ وچوں ہلدا ہی نہیں او حضرت ابو ہریرہ میرے آقا لاجپال نے رمضان شریف جو صدقہ فطر دیندے ہو نا غریباں نو تے اودوں حضور ایک جگہ تے اکٹھا کر کے باج تقسیم کر دے سن میرے آقا صلی اللہ علیہ وسلم نے صدقہ فطر دا مال سی اونوں اکٹھا کیتا تے ابو ہریرہ دی ڈیوٹی لائی ابو ہریرہ دا خیال کرنا ہے کو بندہ لے کے نہ جاوے لے کے نہ جاوے ابو ہریرہ دی ڈیوٹی لگی سی
تے جنہ دی ڈیوٹی لگی ہوئے تے ادھروں دل بھی مصطفیٰ نہ جڑیا ہوئے رات پوے تے او بے دردانوں تے نیند پیاری آوے تے درد مندانوں یاد سجن دی او ستیاں آن جگاوے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آخدے نے تاجدار ختم نبوت نے میری ڈیوٹی لائیے حضرت ابو ہریرہ صدقے مال دی دیارہ مال دی حفاظت واسطے معمور نہیں آپ دی حفاظت واسطے جاگ رہے نہیں کوئی بندہ مال نہ چوری کر لوے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دیکھا ایک بندہ آیا انہیں مال چوری کرنا شروع کر دیتا ہوں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں پکڑ لیا فرمایا تینوں میں چھڑنا نہیں تو صدقہ فطر دا مال لین واسطے آیا ہے تینوں میں صبح امام الانبیاء دی بارگاہ دے اندر پیش کرنا ہے اور رویا کر لایا آخدہ میرے چھوٹے چھوٹے بچے نے ابو ہریرہ مینوں جان دے ابو ہریرہ میں بڑا مجبور ہوں میں حاجت مندہ مینوں اس مال دی لوڑے میرے بال بھکھے نے اس واسطے میں مال چوری پیا کرنا ہوں حضرت ابو ہریرہ آخدے نے مینوں ترس آیا میں چھٹ دیتا ہوں میں کیا جا ٹر جاؤں صبح دن چڑھیا مصطفیٰ دی بارگاہ وچ آ گئے حضور دی بارگاہ وچ آیا کہ نماز فجر ادا کیتی ہے میرے آقا لاجپال صلی اللہ علیہ وآلہ وسلم نماز فجر ادا کرنے تو بعد اپنے صحابہ دے نال محو گفتگو ہوندے نہیں میرے آقا لاجپال نے فرمایا ما فعل سیرک البارحۃ اے ابو ہریرہ اے دس تیرے رات والے چور دا کی بنیا رات والے چور دا کی بنے آئے گلو یہ او جان دینے دلان دی بولی او جان دینے سوال کی میرے تے تیرے آقا لاجپال صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ تیرے رات والے چور دا کی بنے آئی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تاجدار ختم نبوت دی بارگاہ دے اندر عرض کر دینے سونے آیا سیا کہ جدو مال چوری کرن لگا اے مال نو برتن دے اندر ڈالن لگا میں پھڑ لیا میں کیا صبح تینوں حضور دی بارگاہ دے اندر پیش کرنا ہے رویا کر لایا آخدہ میرے بچے پکھے نے مینوں اے دی ضرورت ہے سونے منو ترس آیا میں چھڑ دیتا میرے آقا لاجپال نے فرمایا ابو ہریرہ آج رات بھی ذرا خیال کری کیونکہ انہیں پھر آ جانا فرمایا ابو ہریرہ خیال کری انہیں پھر آ جانا حضرت ابو ہریرہ آخدے نے حضور دی زبان وچوں نکلیا سی میں جاندہ سا انہیں آنا آخدے نے میں ٹک ٹکی لا کے مال والنو ایندہ رہا میں ٹک ٹکی لا کے مال نو تک دا رہا رات دا پیر گزردہ جا رہا ہے جدوں کچھ پیر گزر گیا او آیا آ کے پھر مال ڈالنا شروع کر دیتا ہوں حضرت ابو ہریرہ آندے نے میں پکڑ لیا میں کہ آج میں تینوں نہیں چھڑنا تینوں میں صبح مصطفیٰ دی بارگاہ وچ لے کے جانا آخدے نے پھر رویا کر لایا مینوں ترس آیا میں پھر چھوڑ دیتا ہوں جدوں پھر صبح نماز پڑھیے آقا نے پھر فرمایا ابو ہریرہ تیرے رات والے چور دا کی بنیا حضرت ابو ہریرہ عرض کر دینے سونے آیا سی آ کے مال چوری کیتا ہوں میں پھڑ لیا رویا کر لایا مینوں ترس آیا میں چھڑ دیتا میرے آقا نے فرمایا ابو ہریرہ انہیں آج پھر آ جانا ابو ہریرہ انہیں آج رات پھر آ جانا حضرت ابو ہریرہ آخدے نے مینوں یقین ہے کیونکہ وما ینطق عن الہویٰ دی زبان شانہ والا نبی پہ فرما رہے انہیں پھر آ جانا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آخدے نے رات پہ گئی میں ٹک ٹکی لا کے بھیندہ رہا آخروں ویلا آیا کہ مال چوری کرن لگا میں پھر پھڑ لیا میں کیا آج نہیں چھڑنا صبح حضور دی بارگاہ دی اندر پیش کرنا ہے بڑا رویا کر لایا میں کیا نانا آج تیرے اتے ترس نہیں کھانا پر وہ جاندہ سی مصطفیٰ دے صحابہ علم دے حریص سن لینے تاڑے میرے آلہ تصاوری نہ محفل ہوئے جمعہ دا خطبہ ہوئے یہ نہیں ہاں 5 منٹ رہا گا تو جناب اللہ اکبر
اس تو پہلے کوئی حضور دے دین دی گل نہ سن لے یہ وہی حضرت ابو ہریرہ نے بازار چ ٹر گیا تے جا کے بازار چ اعلان کر دیتا او لوکو آ جاؤ اوتھے وراثت تقسیم ہو رہی ہے تقسیم ہو رہی ہے حضور دی وراثت تقسیم ہو رہی ہے لوکاں دکاناں چھڈیاں دوڑ لاتی آ کے جدوں مسجد ویکھیا نا تے حضور دی حدیث سنائی جا رہی ہے تے کچھ لوگ سن رہے نے انہاں کہ ابو ہریرہ تو آندا سی وراثت بڑی چنڈئی ہے ایتھے کتے وراثت ہے انہاں کہ آئی تے حضور دی وراثت ہے کہ حضور دیاں گلاں سنو تے دل وچ یاد کرو فرمایا اے تے حضور دی وراثت اے وہی حضرت ابو ہریرہ نے حضور نے فرمایا جس بندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا نا وہ سیدھا جنت حضرت ابو ہریرہ عرض کردے نے سونے اجازت دیو تے میں جا کے مدینے دیاں گلیاں وچ اعلان نہ کر دیاں کہ جن نے کلمہ پڑھیا ہو جنتی ہن نگاہ مصطفیٰ ویکھ رہی سی وہ جانتے نے دلاں دی بولی حضور نوں پتہ سی بھی یہ گل سنا دتی لوکی تے اگے کوئی نہیں عمل کردے لیکن اے دا مطلب یہ آ کہ خاتمہ بالایمان ہوئے بارگاہ عرض کی تھی یا رسول اللہ تہاڈی نلائنے پاک لے جا حضور نے فرمایا لے جا نلائنے پاک چکیاں سر تے رکھیاں تے ٹر پے جاندے سر پہلی ملاقات پتہ کدے نال ہوئی حضرت عمر بن خطاب نال آندے نے عمر بن خطاب میں حضور دی نلائن لے کے آیا ہاں تے حضور نے گل سنائی تسی بھی سن لو حضور نے فرمایا جن نے کلمہ پڑھیا سیدھا جنتی حضرت عمر بن خطاب نے ایک دتی ایک لائی نہ تے ابو ہریرہ واپس حضور دی بارگاہ یا رسول اللہ عمر بن خطاب نے مینوں ماریا تھپڑ ماریا تے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ حضرت عمر بن خطاب عرض کردے نے سونے لوکی تے اگے کوئی نہیں عمل کردے انہاں گل سنا دتی لوکاں ہور ٹھلیاں پے جاندے او عمر بن خطاب جڑا گل کرے تو قرآن آ جاندا قرآن اتر آندا رائے دین تو قرآن آ جاندا اور اے بھی گل یاد رکھنا حضور نے یہ نہیں آکھیا کہ ابو ہریرہ نو قصاص دیو کیوں کہ استاد جدوں شاگرد نو کچھ کہہ لوے تے او دا قصاص ہے دا قصاص او حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جڑا علم سکھن واسطے بڑے حریص ہوندے سن اس قدر علم نال پیار کردے سن حضور دیاں گلاں نال محبت کردے سن ابو ہریرہ جڑا بندہ رات نو سون لگیا ایت الکرسی پڑھ لیندا اے صبح تک شیطان او دے نیڑے نہیں جاندا حضرت ابو ہریرہ نے وعدہ کیتا چھوڑ دیتا صبح حضور دی بارگاہ دے اندر آ کے جس وقت فجر دی نماز ادا کیتی آقا لجپال صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو ہریرہ تیرے رات والے چور دا کی بنیا حضرت ابو ہریرہ عرض کردے نے سونیا راتی پھر آیا ہے بڑا رویا کر لایا ہے پر میں نے اکھیا تینوں نہیں چھڑنا تے میں چھڑیا بھی نہیں پر مینوں آندا علم دی گل دساں گا ابو ہریرہ چھڑ دے سونیا جدوں نے علم دا نام لیا میں چھوڑ دیتا میرے آقا نے فرمایا ابو ہریرہ کی آندا سی حضرت ابو ہریرہ عرض کردے نے سونیا آندا سی جڑا بندہ رات نو ایت الکرسی پڑھ لوے صبح تک شیطان او دے قریب نہیں آندا میرے آقا نے فرمایا ابو ہریرہ جاننا ہے او کون ہے جھوٹا پر گل سچی کر گیا ہے جھوٹا پر گل سچی کر گیا ہے حضرت ابو ہریرہ عرض کردے نے سونے اللہ تے اللہ دا رسول زیادہ جاندا ہے میرے آقا نے فرمایا ابو ہریرہ او شیطان آپ سی جڑا 3 راتاں تو آ رہا سی ہے جھوٹا پر گل سچی کر گیا ہے او شہر مدینہ جنہ گلیاں دے اندر ابو ہریرہ پھر دے رہی آخر دے اسی بھی انہاں گلیاں نو یاد کر دیا ہویا اے آنے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ دی صدا آوے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ دینا دے ہتھاں نو بلند کر لو تقریر مک گئی صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا اے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مان او دولت دا کسے نو مان شہرت دا کسے نو
مال کسے نو مال دولت دا کسے نو مال شہرت دا ساڈا تے ہے بس تو ہی سہارا یا رسول اللہ جڑا جڑا مدینے والے نو سہارا سمجھدا ہے او بولے ساڈا تے ہے بس تو ہی سہارا یا رسول اللہ ساڈا تے ہے بس تو ہی سہارا